السلام علیکم۔ اچھا جی، قیامت آپ دسے گی کہ قیامت کیوں ضروری سی۔ اللہ پاک کسے نوں طاقت دے کے ازماندا وا تے کسے کول طاقت کھوہ کے ازماندا وا۔ جھال تے اک دل خراش واقعہ پیش آیا، جتھے اک آلٹو کار دے وچ بظاہر پڑھیا لکھیا، اچا لما، ویسٹ کوٹ پائی نوجوان نکلدا وا، اتر کے اک موٹر سائیکل سوار نوں تشدد دا نشانہ بنا دیندا وا۔ تشدد والی ویڈیو سوشل میڈیا تے وائرل ہوندی آ تے لوک اس بندے نوں کہندے آ کہ ایہدے کپڑیاں دے نال شاید ایہدا دماغ جیہڑا نا اوہ میچ نہیں کر رہیا۔ سب توں پہلے ایتھے اسیں پولیس دی ایفرٹ دساں گے کہ پولیس نے 2 دن دے اندر اندر، جدوں ایہہ ویڈیو وائرل ہوئی آ، ملزم نوں گرفتار کر لیا۔ جنے وی ٹیکنیکل وسائل سی نا پولیس دے کول، اوہ بروئے کار لیاندے۔ اچھا جی، اس بھائی صاحب دا نام ہیگا جی عبدالواحد، ولدیت ایہدی ہیگی جی محمد حیات، کاسٹ گجر آ جی، چک نمبر 171، جیم ب دا ایہہ رہن والا وا۔ خیر، پولیس نے اوتھوں جا کے اوہنوں پھڑ لیاندا، سیف سٹی دے کیمریاں دی مدد لئی گئی۔ اس توں بعد گڈی جیہڑی سی اوہ چیک کیتا گیا، کیہدے نام تے آ، کداں گئی، کتھے وکی، کی ہویا، کی نہیں۔ فیر اس بھائی صاحب نے بڑک وی ماری سی، "او بھائی، میں گجراں دا منڈا واں، پچھے پچھے ہٹ جاؤ، کوئی بندہ اگے نہ آوے، میرا نام احد گجر آ۔" ایہہ بڑک وی ساریاں نے سنی ہوئے گی۔ خیر جی، اسیں ایہہ گل دسنا چاہنے آں کہ اک آلٹو گڈی جیہڑی کہ سب توں سستی ہو سکدی اے، ایہہ توں سستی ایس ٹائم میرے خیال گڈی نہیں ہیگی، اوہدے وچ بیٹھا اک بندہ فرعونیت دکھا رہیا وا۔ تسیں ایتھوں اندازہ لا لو، اگر عبدالاحد صاحب نوں اسیں وڈی گڈی فارچونر لے دئیے یا ہور جیہڑیاں کوئی نویاں BM، CMW آئیاں، اوہ اس بھائی نوں لے دئیے تے یقین کرو روز دے 10 بندے مار کے سویا کرے ایہہ بندہ۔ جیہڑا بندہ آلٹو چ بیٹھا ہویا اک موٹر سائیکل سوار دے منہ دے اتے لت مار دیندا وا، اس بندے کول تسیں کی توقع کردے او؟ پولیس دا کہنا وا ابتدائی تفتیش دے وچ کہ آلٹو گڈی تے جناب جا رہے سیگے تے موٹر سائیکل سوار جیہڑا وا اوہ ماڑا جیہا کتے نال لگ گیا، اوہدی سجی سائیڈ یا کھبی سائیڈ لگی آ۔ ایہنے بھائی نے اوتھے گڈی کھلاری آ، موٹر سائیکل سوار اوتھے ڈگ گیا وا۔ ایہہ گڈی چوں باہر نکلدا وا، اینی دیر نوں کہ موٹر سائیکل والا وچارا اٹھ کے سنبھلے، اوہنوں جا کے دیکھے کہ اوہدے سٹ سُٹ تاں نہیں لگ گئی۔ ایہہ جناب جا کے اوہنوں دہڑ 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 شروع کر دیندا وا۔ جداں ہی اوہ موٹر سائیکل تے سدھا ہوندا وا، اوہدے منہ تے لت وجدی آ۔ میں اک گل کہنا چاہواں گا، ذرا غور دے نال میری گل سننا۔ تسیں یقین کرو کہ ایہہ موٹر سائیکل سوار دی جیہڑی تربیت ہوئی آ، کوئی خاندانی تربیت ہوئی آ، ایس بھائی صاحب دی کوئی تربیت نہیں ہوئی ہوئی۔ یقین کرو کہ اوہ بندہ اگر چپیڑ ماردا نا یا اوہنوں اوسے طرح جواب دیندا تے میرے خیال دے نال ایہدے کپڑے جیہڑے نا، سلوار جیہڑی آ، اوہ خراب ہو جاندی۔ تسیں سمجھ رہے او نا کداں سلوار خراب ہو جاندی؟ سلوار وی اس بھائی صاحب دی خراب ہو جاندی، لیکن اس موٹر سائیکل سوار دی تربیت جیہڑی سیگی، اوہ خاندانی سی، جیہدی وجہ توں اوہنے اتے ہتھ نہیں چکیا، بلکہ سر سٹ کے جو ہوندا اوہنوں برداشت کردا رہیا۔ فیر اک ہور مزے دی گل ایتھے آ گئی کہ اس نوجوان نے تھانے درخواست وی نہیں دتی۔ اوہنے کہیا، "دفع کرو، جو ہونا سی ہو گیا۔" ایہہ تاں جناب اک گڈی دے وچ بیٹھے بندے نے ویڈیو بنائی، اوہ ویڈیو سوشل میڈیا دے اپر وائرل ہوئی۔ فیر پولیس نے اس بندے نال رابطہ کیتا۔ پولیس نے ایہنوں کہیا کہ بھائی، توں اپنی FIR درج کروا، اسیں ملزم نوں گرفتار کراں گے۔ ملک عمران اوتھے SHO آ۔ یقین کرو کہ اس ٹائم لاہور ہائی کورٹ سی جدوں ایہہ واقعہ ہویا وا۔ اوہنے اوتھوں بہہ کے موبائل دے اپر لوکیشناں لے، سارا کجھ کر، وادھا گھاٹا کر کے نا فٹافٹ ملزم تک پہنچ کے، تے ہن ملزم تک پہنچ کے تے آرام کر رہے SHO صاحب وی تے باقی پولیس وی کہ کوئی نہیں، ہن اسیں ملزم تک پہنچ گئے آں، ہن ایہدی پھڑ تے لینی اے۔ مطلب کہ ٹائم ایداں دا بنانا سیگا کہ جس ٹائم ملزم خواب خرگوش نہیں ہوندا، اوداں ستا ہووے تے اسیں جا کے دھون توں نپ لئیے۔ اوہی گل ہوئی آ۔ 2:15 وجے the time سیگا، ہلکی ہلکی ٹھنڈ سی، رضائی گجر صاحب نے اپر لئی ہوئی سیگی۔ گجر صاحب نوں اوہناں نے دھون توں پھڑیا، دھون توں پھڑ کے لیا کے تے حوالات دے وچ دے دتا۔ ہن جناب، میرا صرف سوال تہاڈے کول ایہہ آ کہ ہن اپنے پلے کی رہیا وا؟ اس گل دا مینوں جواب دے دیو۔ لہٰذا میں اینڈ they اپر اک گل کہواں گا، سانوں بحیثیت معاشرہ تھوڑا بہت صبر کر لینا چاہیدا وا۔ کوئی ایڈا وڈا نقصان گڈی دا نہیں ہو گیا سیگا۔ ساڈی گڈی وی ایسے روڈ تے چلدی آ، دوسرے روڈاں تے چلدی آ۔ یقین کرو، کوئی ماڑا چنگا نقصان ہو جاوے نا، تے خاندانی بندے جیہڑے آ، اوہ ایداں دی چغل نہیں ماردے۔ بہت شکریہ۔